سائیں، او دل کدے گھتے ای جس دل دے وچ ساڈی ملک توں وکھری جا آئی۔ آ کل تائیں تاں ساڈے روسیاں دی تیں ڈھیر ساری پرواہ آئی۔ ہک منٹ وی نکھڑ کے راہنا ساتھوں تیں سانول دسدا پھا آئی۔ او اج ہن تیرے راہ تے دینہہ لہہ ویندن، تیری اکھ جدھے تکدی راہ آئی۔ نہیں کھلدے سوچ دے والاں وچ، انج سجن اڑانے پھس گئے۔ اگاں راہ کوئی نہیں، پچھاں واہ کوئی نہیں، وچکار نمانے پھس گئے۔ اسی سانول دل دیاں من من کے ہائیں یار دھنگانے پھس گئے۔ ہن عشق دی پھاہی اچ پھڑکن کیہڑا، چگے جان کے دانے پھس گئے۔ بس نکھڑ کے راہن توں ڈر لگدا ہے، کائی ہور تاں سوچ فکر نہیں۔ سچی گل ہے ڈھاہ دریاواں دی، جھل سکدے ریت دے گھر نہیں۔ پچھے سانول جین دے ساہ نہیں راہندے، بندے نکھڑ کے ویندے مر نہیں۔ او کلا رکھ وی اسڑ توں سک ویندا ہے، سن سجن ہکلیاں کر نہیں۔ ہتھی پائے ہوئے ٹکر دے بھورے دا حیوان احساس کریندن۔ دوروں آوندا ویکھ کے بھج پوندن، 100 قدماں توں سنجنیندن۔ تے ہک تیرا ظرف انسان عجیب اے، بندے اجن مثالاں دیندن۔ ہک پیو دے جائے جداں دا لگنے، دھکا کھوہ وچ مار چھوڑیندن۔ سائیں، اج دل بیمار دی حالت ٹھیک اے، جو ایدھی مرضاں دا لقمان آؤ اے۔ کوئی اکھیں دی خالی مسجد وچ دیدار دی دین اذان آؤ اے۔ تے ساڈے سانول سکدے ویہڑے دا انجے لگدا اے خاص مہمان آؤ اے۔ آ جیہڑے پھلاں توں ہی ہاسے نہیں پئے رکدے، انجے لگدا اے او بے ایمان آؤ اے۔ سائیں، جتھے پئی اے لوڑ غریباں نوں، تہاڈا وقت ہی تھڑدا وتیا اے۔ تہاڈے در توں کاسا حسرت دا خالی کئی واری مڑدا وتیا اے۔ دل دل آ جسم غریب اچ سہی، او کیوں بھجدا جڑدا وتیا اے۔ تہاڈا ہک ہک لفظ میں سانول نوں کنڈے وانگوں پڑدا وتیا اے۔ سائیں، کانو ہووے جدن چوکاٹھاں وچ، سدھے ہو کے تاک نہیں جڑدے۔ آپو ہنیاں نال حساب کریندے، بندے راٹھ کجاک نہیں جڑدے۔ پکھی واساں تے سرداراں دے جویں سانول ساک نہیں جڑدے۔ او اے کسے نوں دسیا گدڑاں دے شیراں نال مذاق نہیں جڑدے۔ سائیں، بھا گھٹن تاں قدراں کون کریندا، جیڈی جنس معیاری ہووے۔ اودوں چبل وی ڈیرے دار سدیندے، نائی بخت تے واری ہووے۔ اللہ پاک چوائے تاں چاونی پوندی، جیڈی گڈھڑی بھاری ہووے۔ سدھ نیتے بشر دا سانول شالا، نہ سجن مکاری ہووے۔ سائیں، ہک سوچ نہ ہووے 100 بندیاں دا، بیکار گروہ کس کم دا ہے۔ ہک ہک جے رل کے یاراں نہیں، وکھو وکھرا دو کس کم دا ہے۔ بالفرض جے اک دے پھلاں دا لئیے ہار پرو کس کم دا ہے۔ ہووے سجن تے وت بدنیتا ہووے، بیلی سانول او کس کم دا ہے۔ سائیں، میچاں جدن وی سفر حیاتی دا، پچھاں پرتاں جدن دھیان ہے۔ وت کنکدے ہنج دی صورت وچ میری اکھ چوں کجھ ارمان ہے۔ کوئی سانول کدن حساب وچ رکھنا ہے، سانوں مصر دے شاہ سلطان ہے۔ کیہڑا فرق ہے وانگ زلیخا دے، جو ہک ہو گئی زندگی زان ہے۔